جڑے قوم نو چلیندے نے، قوم دی تربیت کردے نے، قوم نو دسدے نے باطل کیڑا ہے حق کیڑا ہے، قوم نو ول سکھیندے نے رانا کیویں، قوم نو ٹھگاں تے چوراں تو بچائنا کیویں، پھر وہ قوم نو مصطفیٰ کریم دے دین دے رنگ کے ایک ایسی بادشاہی قائم کر چھڑدے نے جس بادشاہی ایک دا سرانا لے کے سونا حاکم اعلان کردہ ہے کہ دریائے نیل دے کنارے کتا بھی پیاسا مر جائے عمر ہوندہ بھی ذمہ دار ہوگا۔ بولا جا آنکھوں کا سبحان اللہ، اس تو اگر نہ جائے غیر مار مدے کرنے چواز ٹوٹ جاندی ہے، ذوق نال بولو سبحان اللہ۔ جے آپا باپ دائی ہتھ رہا تے بوڑ دعا خیری کرنی پونی، کیونکہ غالباً اگلا دے شروع ہونے خدا ایک منٹ رن دینے، او میں تقریر سنا دینا۔ قوم دے دینی راہبر پھر وہ اعلان کر دینا بچیاں دی عزتاں نال کھلواڑ بڑی دور دی گل ہے، اللہ بچیاں دی عزتاں نال کھیڈنا ہے بڑی دور دی گل ہے۔ قوم دے بچیاں دا راتی سردی دے اندر آنڈے بیچنا ہے بڑی دور دی گل ہے۔ قوم دے بابیاں دا چوکیاں دے وچ ریڑیاں لانا تے سفید پوشاں دے تکے کھانا یہ دور دی گل ہے۔ اس رنگ سائی کتیاں دا انہا خیال رکھ دینے بندیاں دا کی عالم ہونا ہے۔ ذوق نال بولو سبحان اللہ۔ اور راہبر کیڑے نے پہلی لسٹ عالمان دی، عالم دا کام ہوندا ہے دسنا، یہ سوٹا نہیں استعمال کر سکتا، ان دا کام ہے گل نال بندے نو دسنا با نماز پڑھیا کر، یہ سوٹا لے کے اندے پیچھے نہیں لگ سکتا با جناب اور مسیتیاں ہونی ہوں۔ 2018 کریم دے نال ایک سوٹا بھی ہونا چاہیے ہے جیڑا قوم نو لا لا کے بندہ اندر ہوئے بس سبحان اللہ تو بول دے رہو۔ ٹھیک ہے بہرحال التجا کراں کہ علماء کے بھائی بھی کدائیں جے نکل جائے نشان تے ہے ساڈے واسطے بہتر ذوق نال بولو سبحان اللہ۔ عالم دا کم ہے دسنا، یہ زبان استعمال کر سکتا ہے سوٹا نہیں استعمال کر سکتا۔ تیسرا دینی راہبر ہوتا ہے اللہ دا ولی، جیڑا دل نو دل نال مائل کردا ہے، انہوں پروٹوکولاں دی کوئی لوڑ نہیں ہوندی، انہوں گدیاں دی کوئی لوڑ نہیں ہوندی، ان دا دل کرے تے نظر مار کے 90 لاکھ بندہ پار کر چھڑ دے۔ وہ دل نال دل نو مائل کردا ہے۔ تیسرا دینی راہبر ہوندا ہے حاکم وقت، یہ زبان نال بھی گل کر سکتا ہے تے سوٹا بھی استعمال کر سکتا ہے، تے کرے کندے تے یہ نہیں کو بندہ حضور دی عزت واسطے نکلے تے قوم دے غماش تے حملہ کر دے، اس واسطے نہیں کہ اپنا حق عزت بچین واسطے قوم احتجاج کرے تے گنڈے فیرنگ کر دے، یہ سوٹے دا ٹل نہیں، سوٹے دا ٹل آئے الذین امکناہم فی الارض، او لوگ جنہ بندیاں نو اسی زمین خلافت دینے ہاں حکمرانی دینے ہاں، انہاں دا کام کی ہوندا ہے الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ، او حاکم آپ بھی نمازی ہوئے ان دی رعایا بھی نمازی ہوئے، وآتوا الزکاۃ
وہ آپ بھی زکات دیندا ہوئے تے زکات دیویندا بھی ہوئے وَامَرُوا بِالْمَعْرُوفِ وَنَهُوا عَنِ الْمُنْكَرِ نیکی کردہ بھی ہوئے تے نیکی دی دعوت بھی دیندہ ہوئے برائی تو رکیا بھی ہوئے تے برائی تو روک دا بھی ہوئے یہ سوٹا استعمال کر سکتا ہے پہلا دینی رہبر عالم کسے کام میں چو ڈنڈا نہیں استعمال کر سکتا لیکن جدوں نبی دی عظمت دی گل آ جائے نبی دی ناموس دی گل آ جائے موڑو مدرسے نہ بچاوے موڑو مسیطہ نہ بچاوے موڑو قوم دا ڈاکو پیسے نہ کماوے موڑو قوم دے سامنے سینہ تار کے گل کرے کہ جیڑا بھی حضور دے خلاف بھوکے گا زبان گتی چو کھیچ کے رکھ دیا گے کیا بات کمال سبحان اللہ اتاری صاحب مالک سلامت رکھے سونڈ نات خانہ والا چلینے ذوق نال بولو سبحان اللہ عالم اولے بڑے حربہ نہ استعمال کرے با کسی کو کچھ نہیں چاہنا کدائیں کوڑا کوڑا بھی بڑھنا پہندا ہے ذوق نال بولو سبحان اللہ عالم مسیطہ بچین واسطے نہیں بنے آیا حضور دیا بکریاں چرایا تو مار گیا حضور چرواہے بڑھ کے نہیں آئے میرا نبی کائنات انبیاء دا بھی امام بڑھ کے آئے واہ بے شک اساں قوم نو وجہ اتھی رکھے 1450 سال ہوئے جیڑی قوم میلاد نہیں ثابت کر سکی ان آگاہ کی کم کرنے اس قوم نو اے گل دس دے بس قوم ایسے بندے بھی پیدا ہوئے نے جنہ بندیاں نبی دی عزت تے تن بھی بار چھڑے اپنا من بھی بار چھڑے یہ گلاں بڑیاں پرانیاں ہو گئی مڑ عالم مسیطہ نہ بچاوے مڑ مدرسے نہ بچاوے مڑو مال نہ کواوے پھر وہ قوم نو حقیقت دسے انہوں گاڑ بھی لگنا پہ جائے تو امام مالک وانگوں گاڑ بھی لگ جائے ذوق نال بولو سبحان اللہ رب وحدہ لا شریک مولا حضور سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم نو منن والے قوم دا پہلا دینی رہبر عالم بھی بے مثال ہے مولوی بھی بے مثال ہے پیر بھی بے مثال ہے امام مالک جندہ نائے مسجد نبی اچھ تقریر پیا کر دے دین دیا گلہ پیا کر دے قوم پھر پابندیاں بھی جائیں حاکم پابندیاں بھی جائیں با دین بیان نہیں کرنا حضور دا دین نہیں نسنا لیکن جنہ بندیاں کے غیرت ہوئے جنہ بندیاں کو نبی دا پیار ہوئے جنہ بندیاں شیرہ دا کلمہ نہ پڑھیا ہوئے جنہ مولویاں نور دا کلمہ نہ پڑھیا ہوئے جنہ بندیاں بلے دا نعرہ نہ لایا ہوئے جنہ بندیاں تیر دا نعرہ نہ لایا ہوئے جنہ بندیاں غیرہ دے بوئے تو کچھ نہ کھادا ہوئے اجے اجدے مولوی پیدا نہیں سمے جڑے حکمرانہ کے گلہ کر دے بحریہ ٹون چکنال لب جاوے میں ختم نبوت بل پہ سین کرنا الرحمن گردن چک پلاٹ لب جاوے غازی نو پھانسی لاؤن آئے قانون تے میں سین کرنا مینو رحمان گردن چک پلاٹ لب جاوے میں نصاب دین دا سکون چکڑ دیا گا میں نے کچھ مال لا دے ہوں میں آج بھی تیرا مرید ہوں میں کل بھی تیرا مرید ہوں اونے ماما غیرت مند مندے جڑے آئے حضور دے دین دا کھانا ہے حضور دی دین دی شاعت کرنا ہے حضور دے ٹکڑے کھانا ہے جن
जिन्ना बंदियां दा नजरिया ते ईमान है बासी दुनिया दे पुजारी नहीं है असी दुनिया दे पुजारी नहीं है साडा नजरिया ते ईमान है बस सारी कायनात एक पासे आविना गाला एक पासे जरा जोख नाल बोल सुभान अल्लाह मेरे नबी दे दीन दा गैरत बना लवे खलीफा कोल आ गया वे उची उची गल्लां करन लग पिया वे इमाम मालिक रहमतुल्लाह तआला अलैह ने कलमे तो पढ़ लिया वे कु साडे वर्गा मन भी होगा जी जी करदा कोल पा लैंदा जेड़े कौम दे आलम घर घर ट्यूशन पढ़े रहन ओना की बोलने जिन्ना चौला दे गट्टू लेके दीन दसना होवे ओना कौम दे सामने अखां च खाकी पीणियां ने जिन्ना दा हजार पैरों लेना होवे ओना हुजूर सरकार दा दीन की दसना ते जिन्ना बंदियां दीन दा खा के हवाम ते रोज ताड़ियां लिखियां करनियां होण ओना हुजूर दे नाम ते गाना की देनियां ने ओ कुत्ता कूड़ प्या मार दे गुलामी रसूल में मौत भी कबूल है बरल हुजूर दे दीन की गल नहीं करनी गुलामी रसूल में मौत भी कबूल है लेकिन सच कुरान पढ़ के नहीं दसना गुलामी रसूल में मौत भी कबूल है उतले स्पीकरां च तकरीर नहीं करनी गुलामी रसूल में मौत भी कबूल है खत्मे नबूवत गुफ्तगू नहीं करनी गुलामी रसूल में मौत भी कबूल है नवाज शरीफ के खिलाफ कर नहीं करनी गुलामी रसूल में मौत भी कबूल है वोट हुजूर दे दीन नहीं देना गुलामी रसूल में मौत भी कबूल है पुत्र स्कूलों नहीं छुड़ाना गुलामी रसूल में मौत भी कबूल है पुत्र दीन नहीं देना गुलामी रसूल में मौत भी कबूल है कुरान कोई नहीं होता गुलामी रसूल में मौत भी कबूल है नबी का दीन कोई नहीं होता गुलामी रसूल में मौत भी कबूल है जनाजे दे फर्ज कोई नहीं होते गुलामी रसूल में मौत भी कबूल है जनाजा दस के पड़ेना पौधे गुलामी रसूल में मौत भी कबूल है निकाह टेम कलमा कोई नहीं होता गुलामी रसूल में मौत भी कबूल है निकाह दे रुकने का मौलवी कोई नहीं पता गुलामी रसूल में मौत भी कबूल है खुदा का मौला कोई नहीं होता गुलामी रसूल में मौत भी कबूल है कौम इंग्लिश रियासत बन गई गुलामी रसूल में मौत भी कबूल है ही मदारा की जीनत बन गई गुलामी रसूल में मौत भी कबूल है ही यूनिवर्सिटी की जीनत बन गई गुलामी रसूल में मौत भी कबूल है ही नेमत चढ़ गई गुलामी रसूल में मौत भी कबूल है दिया कौड़ी खेलने लग पइया ने गुलामी रसूल में मौत भी कबूल है दिया क्रिकेट खेलने लग पइया ने गुलामी रसूल में मौत भी कबूल है दिया सरजमीन रावलपिंडी ते एक छो छपी दिन नचदियां रहियां ने गुलामी रसूल में मौत भी कबूल है चांद रात नूं चूड़ियां चढ़दियां पइयां ने गुलामी रसूल में मौत भी कबूल है कश्मीर च बच्चियां दबाई होंदियां पइयां ने गुलामी रसूल में मौत भी कबूल है बरना च बच्चियां घुस गईयां ने गुलामी रसूल में मौत भी कबूल है बच्चियां दियां इश्कां लुटी गईयां ने गुलामी रसूल में मौत भी कबूल है नबी दियां फिल्मां बन गईयां ने गुलामी रसूल में मौत भी कबूल है हुजूर दा कुरान चला छड्या वे गुलामी रसूल में मौत भी कबूल है उलमा के फोर शेड्यूल लग गए गुलामी रसूल में मौत भी कबूल है उलमा के दस्ते से गुमस्ते हमले कर गए गुलामी रसूल में मौत भी कबूल है खत्मे नबूवत से हमले हो गए गुलामी रसूल में मौत भी कबूल है बरल दीन नहीं होना
غلامی رسول میں موت قبول ہے تہذیب انگریزی غلامی رسول میں موت بھی قبول ہے نظام حکومت انگریزی غلامی رسول میں موت بھی قبول ہے ناچ پڑھن کے بعد ہمان تے داڑھی بنا چھڑیے غلامی رسول میں موت بھی قبول ہے بغیر وضو تقریرا پہ یہودیوں نے غلامی رسول میں موت بھی قبول ہے 10,000 تو تھلے نہیں ہونا غلامی رسول میں موت بھی قبول ہے 2,000 لاتا پہ بڑی دیا نے صاف کرا گی میں بکریاں کا ماڑا حلیمہ میرے نال رکھ لے لگیاں نے نو لائی رکھی سویا اس طرح سائیاں تو سورج میں لام کر چھڑیا لگیاں نے نو لائی رکھی سویا غلامی رسول میں موت بھی قبول ہے روز دین تھلے پہ آؤں ہے غلامی رسول میں موت بھی قبول ہے بڑا دین پہ پرچہ نہیں جھلنا تے جیڑا مولوی کمینہ حضور دے نال پہ پرچہ نہیں جھل سکدا غلامی دا دعویٰ کیوں کر دے او میرے سونا غلامی کوئی بھی ماڑی شے نہیں ہے غلام وہ ہونا ہے جیڑا لے دے تے چڑھ کے اللہ دا قرآن تے سکے نارے سکیاں پھوڑا انج دے غلام حضور دی بارگاہ چ نہیں چلدے نقلی مال تے چلدے نہیں اعتماد کھانا دا رڑا نکلے کام بھی بدھو بن گئی 4 شتو بڑھے ربیع الاول چ داڑھی بدھے والا حضور دے دین دا خیال گول لے کے آئے کچھے آئے دین دی بڑی خدمت ہو گئی جلے اس مولوی آکھے آئے میں پھل چھوڑ والا بھی جلتی میں پھل کرے والا بھی جلتی میں کیا کملیاری دا وال نہیں دے جنت لین واسطے دین علی اصغر بھی نہیں دے علی اکبر بھی دے کیا بات ہے کیا بات ہے بے شک عبادت نماز عشاء ذوق سے بولے سبحان اللہ ایڈی ڈلی سبحان اللہ میرا خیال ہے میری پہلی تقریر ہونی سبحان اللہ فرنٹ تے بیٹھ کے چپ کر کے بیٹھے ہیں ذوق نال بول سبحان اللہ حضور دے دین لا جاؤ تہاڈا تے بالکل قصور ہی کوئی نہیں کڑ دے جی ہے دسن والا دسی کچھ نہیں شالا کو دسن والا ہوئے گل کرن والا ہوئے مولوی امام مالک ورگا ہوئے موڑے نہیں بندہ تے آل سنت دا میدے کو بڑا وسیع ہے پہلے سال بندہ لقیم ہوندا ہے دوسرے سال وہ بندہ نعت خوان ہوندا ہے تیجے سال وہ بندہ خطیب ہوندا ہے چوتھے سال وہ بندہ خلیفہ مجاہد ہوندا ہے 5ویں سال وہ بندہ پیر چھٹکر ہوندا ہے جنوں دا کستا یاد ہو جان اوتھے مفتی بن جاندا ہے او نام سجانا نبی دی بارگاہ چھو بندہ چل دے جندا پیار بلال بن جائے ہوے غیرت پاک پرور کمال ہے کمال ہے زندہ باد مولوی صاحب آئے روپیہ 500 لیا شور دے کرنے چدان پڑی ہڑو مسلمان ہو گئے سونا جا سج گئے گلیاں بازار میرے نبی کا مقصود ولادت ہے ہی نا واہ واہ میں محکمہ جنگلات والا نہیں دے الحمدللہ پکا پیڈا لوہے کروڑ حنفی سنی کوئی میں بندہ چھ دکھاوے ایمان
تے سجنے ہی سجنے کمال ہے ہاں جی کیا بات ہے ساڈے قوم دے خطبہ سنے نے صدیق اکبر نے فرمایا جو آدمی ملاد میں ایک درہم خرچ کرے ہاں جی وہ جنتی تو میں کہ صدیق آپ سب دے ڈب کے پہ کھاندے جی آپ جی ایک درہم لگا کر جنتی ہیں اللہ اللہ اکبر بہرحال جی موضوع تو میں بیان کرنا ہے ناراض کرو ایک اتروں چوں گھنٹے والا موضوع ہے آ ذوق نال بولو بے فکر ہو کے سبحان اللہ اسی تے ہی سنن ہونے نا لوگاں میں نال ڈرایا رات قبر دی کالی میں سنیا اوتھے اونے آنا جندے موڈے کملی کالی میں کہ جناب یہ ڈرین والے لوگ ہوندے ہاں وہ لوگ ہیں ہم ڈرنے والے نہیں ہیں میں کہا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ رب تے ڈریندا پے معاذ اللہ لوگ نے اللہ احادیث دیاں کتابیں باب البکاء والخوف نبی دی حدیث ہے نا من خاف عدل جب من عدل جب بلغ المنزلہ الا ان صلاۃ اللہ الجنہ الا جی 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 کمال ہے صلاۃ اللہ کمال ہے الجنہ واہ واہ ڈردا پہ میرا نبی ڈردا پہ عالم عالم ہی ہوندا ہے پاک عمر ڈردا پہ پاک عمر خود ڈردا پہ اے لوگ نے اولا بچے او جڑا ڈر جاوے نبی دی قدمی لگ جاوے مڑ نبی کسے نو جنت دا صدر بنا چھڑ دے کسے نو جنت دے سپروائزر بولے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یہ تو چھوڑنا اس تے گل کرنی بڑی اچھی گل ہے قوم تے پتہ نہیں سمجھدی ہے بھائی نعرہ پہلی باری سرگود چ لگ گئے تسی بولتے ہوندے نا تو حضور دی ختم نبوت حملے کوئی نہ ہونے ہاں جی یہ تو ادو ہی ہونے جدو مولوی آندا نا جناب جلوس لے کے جان قوم دی مولوی صاحب پٹھے کون بڑسی جی جی مولوی پڑھی جائے نا تو مقتدی پتہ ہم کہتے تھے امینی صاحب کو آپ بہت زور لگاتے ہیں کون لے مزہ ٹھیک ہے تے جدو انگلش دے دل دادا بن جائیے اوہ پھر قوم مذہبی رہنماواں دے خلاف ہوئی جاندی ہے لیکن شالا کو جگہ والا ہوے اس قوم وچ ایک بابا ہے او ثانی مہر علی ضلع اعلی حضرت للکارے خالد بن ولید غیرت شرابیل بن حسن استاذی و استاذی مکرم علامہ امیر المجاہدین کلا بنوائے قوم نو جگا کے رکھ دیا وے اس بابے دسیا ہے وہ قوم جاگ دی ہے قوم سنتی بھی ہے وے قوم لڑتی بھی ہے وے قوم مرتی بھی ہے وے سالا کو جگین والا ہوئے وعدے مگین والا نہ ہوئے تائی تے علامہ اقبال کلندر لاہوری گل کر کے ٹر گیا وے قوم نو دسدا رہیا وے او تہاڈا قصور کوئی نہیں قصور جگہ والے دا وے جنہ صرف مال کمائے قوم نو سیدھے راہ تے نہیں لایا آپ سرکار فرماتے نے مایوس نہ ہو اے راہ
لیکن کو عالم امام مالک ورگا ہوئے بادشاہ دے گلے تو پھڑ جائے اسی تے پولیس والے نوں ویکھ لویے موضوع بدل لوی دے ٹنگا ساتھ چھڑ دیندیاں نے اندروں جی خالی ہو جاؤ زبان دیاں بڑکاں نال کم نہیں بندا کام یودوں بندے جدوں خطیب ابو وائس مظفر عبد السلام جیسے دمشق دا عالم دمشق دا خطیب اج تاریخ نے انج دا خطیب کوئی نہیں جمیا انج دا وائس کوئی نہیں جمیا انج دا مبلغ کوئی نہیں جمیا نہ وہ سر جاندا سی نہ وہ گراریاں جاندا سی نہ وہ شعر پڑھدا سی نبی تے غیرت دیاں گلاں کردا سی ایڈا وڈا عالم تقریر پہ کر دے تقریر کر دیا رمضان دا مہینے اثر تو بعد افطاری دا ٹائم نیڑے آئے جویں ہن ٹائم اوور ہویا کھڑتا ہے قوم کبھی مولوی صاحب اللہ ویکھے کبھی سورج اللہ ویکھے بندیاں عرض کیتی سونیا ٹائم پہ جاندا ہے ہن تقریراں چھڑ دے ابو وائل دلال چھا گئے تے سورج نو اشارہ کیتے او سونیا کبھی علی واسطے کھلوتا ہے آج علی دے غلاموں واسطے کھلوتا اج علی دے غلام واسطے کھلو جا کمال ہے کمال ہے کوئی ہے مولوی انج دا واہ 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 ہائے ہائے سورج نو آکھے 10 منٹ ٹھہرے میں نے ابھی بیان کرنا ہائے ہائے مطلب عالم چلے گئے ولی چلے گئے امام چلے گئے اے میری کوئی برادری ناراض نہ ہوئے میں آپ کی صف کے اندر شامل ہوں اسی بھی چور تے غدار ہوں دین میں سچے پہرے دار میرے علی ورگے اعلی حضرت ورگے جنہاں نے شعر پڑھ کے مال کمائی رہے انہاں لفظی نعرے نہیں رہے انہاں جانا پیش کر چھڑیاں ایڈا وڈا ایڈا چلاڑا مولوی ابو وائل مظفر عبد السلام تقریر پہ کر رہے تقریر کر دیا قوم کھڑی ہو گئی انہاں کیا جناب تقریر چھڑ دے بادشاہ ٹیکس لا چھڑے مہربانی کر اساں تیری تقریر نہیں سننی تیرے ہوندیا قوم ٹیکس چ آ جاوے ہن ساڈے بندے میرے مولوی صاحب کسے دے خلاف نہ بولیا جے تسی کون ہو شیر دے خلاف بولن والے انہاں دا کم جانے کسی کو کچھ نہ کہو میں کہہ دلیا جے کسی نو کچھ نہیں آکھنا حسین کربلا کی لینا ہے حسین پاک نے دسیا ہے وہ سب کچھ قبول ہے لیکن غیر دین تو ہٹ جانا بغیرت حاکم قبول نہیں کرنا ساڈا حاکم وہی ہوئے گا جڑا قرآن بھی پڑھے گا نبی دا فرمان بھی پڑھے گا اللہ اللہ واہ واہ تے قوم کدو چاندی ہے بس جتھے پرچے کٹیندے نے اوتے ہاتھ کٹین نا بابل پتہ ہے وڈا چھوڑ شراب پیندا ہے چھوٹا کدی کدی چوریاں بھی کر لیندا ہے مولویاں تے نہ ہاتھ کٹڑے پرچا تے کسے کٹڑے کوئی نہیں شادیاں تے چسکی شراب دی بھی لا لیندی ہے غلام جو حضور دا ہویا تے سائیاں پنج ہی لے رہے ہزار لے کے چھڑنا کوئی نہیں اسی تے دوجے تریجے دے اباسیاں بھی کرنیاں سائیاں ہزار لے کے کوئی نہیں چھڑنا سائیاں تے پھٹے لا دے تا اے پیڑا نے دین دے خلاف جڑے بھاک دے با مولویاں نے کی ہو گیا میں اے مولویاں کی کرنے میں کیا سجنا غیرت مند قوم ہوئے اوتے اپنے مولوی نہ دیے وہ ٹیکس لگ کے آئی تو اجے تقریرا پہ کرنا تیری تقریر ادو سنا گے جدو نظام حضور میں دین آیا واہ واہ بے شک بے شک ساڈی قوم چوک پہ 100 لے کے کدی کسے پوچھے یہ جو
27 रुपए कौम लेती है, ये हराम है या हलाल है? तुसी पूछो ते मौलवी ने पैसे देने हलाल ने कि हराम है? जी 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 किसी बंदा पूछे बस 100 जी इजी लोड कराई दे, वेखिए तो 73 नजर आते ने, वजह की है? कोई आवाज ते बंदा बोले, वो नहीं बोले। स्कूटर अपना, नंबर अपना, तेल अपना, पैसे अपने, जाना चौकी बागट, राज कौम दे डाकू 200 रुपये ले लेंदे ने, कदी कोई बंदा बोले 200 दे छड़िए तो हुण असली हो गए? कोई नहीं समझ आती कोई। ذوق نال بولو سبحان اللہ، دب کے سے بولو سبحان اللہ۔ ہن ایک قوم پاگل آئی با جڑی مولوی کہہ دی اوتے ٹیکس لگ گیا، آپ تقریراں جھاڑ رہے ہو۔ واہ واہ، تواڈے وچ بھی کسے بندے پوچھے اور فیض آباد تے قوم مریدی پئی ہے، تو اودے حضور کو بکریاں چرانا پے، او خدارا سانو رجدا بندہ نہیں چاہیدا، اسی اونوں بننا گے جڑا تخائے پار تے نعرہ مارے گا لبیک یا جس قوم سے بچیاں نصاب پڑھنا ہوئے با مکے میں ایک مائی تھی، حضور پہ کوڑا پھینکتی تھی، یہودیاں دی تعلیم جیڑی پڑھ کے تسا غیر مسلمان کرنے، آپ نو کلمہ کوئی نہیں آتا، انگلش نہیں پڑھا گے، مولوی صاحب ہم برطانیہ میں خطاب کیسے کریں گے؟ میں کیا دلیا تین اتلے سپیکر کوئی نہیں چلائیں دے دا، پتہ نہیں اتھے جا کے تو کیڑا آباد کرنے۔ جی اچھویں مہینے کچھ بندے جاندے نو جیڑا بھی ہوگے ذوق نال بولو سبحان اللہ۔ میرا خیال ہے ساڈے چ کوئی نہیں ایڈا مولوی بنیا، تسی بے فکر ہو کے بولو سبحان اللہ۔ کچھ گلاں عقیدت نال نہیں عقیدے نال بھی سوچیا کرو، با گارے چو سن بغیر اجازت تو جلسہ نہیں کرن دیندا، اوتھے 6ویں مہینے وہ ویزا بھی دیندا ہے تے اجازت بھی ہے ساڈے مولویاں نوں تے خطاب کرن دی۔ کیڑا ہے وہ مولوی یا کیڑا ہے وہ خطاب؟ چنگا خطاب کیتھے کوئی نہیں ہون دیندا، ساڈے مجمع چ کئیاں پیڑا ہو رہیاں نے، با مولوی کوئی ان پڑھ سی نہ اس شعر پڑھے نہ اس بلال پاک دا کو واقعہ سنا جائے، نہ اس بندے جنگا وڑیاں پتہ نہیں کدوں مولوی پھڑ کے لے آئے نے، اسی تے سواد لینا ہو اے لا سلڑا لا دین ہو گئے جڑا سواد بھی دیں دے سواد بھی دیں دے۔ جس قوم دے بچے ہیں پڑھے ہوئے با حضور پہ کوڑا پھینکتی تھی بھائی تو اونا کو درنے جانا، گل لکھو نہیں آئے ہائے ذوق نال بولو سبحان اللہ۔ واہ واہ، کشمیر اچ بم مار دے، عراق فرا کر چھڑیس، افغانستان اجڑ گیا وے، سانو مفت تعلیم دیتی جاندے، کدی پولیو چا دیندے، کدی کتاباں مفت چا دیندے، یونیفارم مفت چا دیندے، مسجداں دے مولوی 5,000 لے کے گزارا پہ کر دے، ایک قوم دا ڈاکو جڑا پیڑی والے بچے غلط راہ چلے گئے، وہ 5,000 نہیں گئے، سواد تے آ گیا وے، آلہ او تعلیم نہیں ہے، آلہ اے قرآن ہے جڑا حجرے وچ بھی پڑھی دے، جدی لوگ تے پڑھی دے۔ واہ واہ، بے شک ساڈے وڈیریا سن یہ گل دسیے، یہ گل نہیں، ساڈے وڈیرے وہ آئے کہ حضور دی داڑھی تے کوئی بندہ ہاتھ لاوے آنا تے سائیں تلوار رکھ کے آندے ہیں ہاتھ کاٹ دیں گے آئندہ نہ لگانا۔ واہ واہ، بے شک بارے گلہ نہ سنیو نہ ایسا بیان کیتیاں،
ساڈا کم ہے محرم آیا روان والیاں تقریراں یاد کیتیاں تے گڈی چ باندیاں نال ڈرائیور کو پوچھنا ہے 10 اج ڈیکاں کڈائیاں نے کہ نہیں یاد برکسن بڑا ہی روایا ہے کچھ شیعہ کر کچھ سنی دا کر میں کیا کمال پہ آندا ہے ایتھے روندا بھی پئے رویندا بھی پئے مقصد کی بیان کیتی جاندے کی بیان کیتی چڑے شہادت حسین دی بیان کیتی میں کیا حسین کی کرنا ہے چڑے جابر حاکم دے سامنے نبی دا دین رکھے میں کیا چلیا ہن دا حاکم ظالم بھی ہے جابر بھی ہے پورا یہ حسینی ہے رون دا بارا شوقی تھانے دے سامنے کھڑو کے کونسلر دے گھر دے سامنے کھڑو کے کسے دلے دے گھر دے سامنے کھڑو کے انہاں دے لیڈراں نوں گال کڈ تے نالے آکھ میں حسینی ہاں نا مولوی صاحب کسی کو کچھ نہ کہے میں کہ تیرے تو بڑا دلے ہی کوئی نہیں اسا انج دے دلیاں نوں ملے نہیں اسا اون لیڈر ملے جیڑا لاہور دی مسجد وچ بھی حضور دا نعرہ لاوندا ہے فیض آباد دی پل تے حضور دا نعرہ لاوندا ہے زندہ باد زندہ باد غیرت ہی نہیں واہ واہ نہ اسے گلاں سکھائیاں ہاں بہرحال واپس آ جاؤ میں گل ختم کرنا انگریزیاں چھڈو قرآن ختمہ واسطے نازل نہیں ہویا قرآن بابے مارن واسطے نازل نہیں ہویا ساڈی قوم تے آخری 4 کل رکھ دئی تاں نے با ختم جو کہ ہو جائیے اور نہ کوئی اس قوم پوچھنے نہ کو اساں دوارے دسنے اگے پیچھے دا پتہ کوئی نہیں دعا کری دی ہے کو پنڈ دا بابا مر جائے کل تے بھی مال ہونا ہے ساتے تے بھی مال ہونا ہے 11ویں تے بھی مال ہونا ہے 40 تے بھی مال ہونا ہے ختم اچھی چیز ہے لیکن کدی سورہ یاسین پڑھ لو جی ہوندی ہوئے سورہ رحمان پڑھ لو اے سمجھدے نے 32واں سپارہ صرف آئمہ تے خطبہ واسطے نازل ہو جائے سورتاں یاد کر لیاں لے میرے پتران بھکھا نے مردہ امامت جوگا ہو گیا جے ابا جے میں تو کسے مسئلہ پوچھ لیا ابا بھی آندہ پترا 30 سال امامت کرائیے کسے بندہ مسئلہ نہیں پوچھیا قوم مسئلہ جوگی کوئی نہیں میں تو کسے مسئلہ نہیں پوچھ رہا بابا بھی جان گئے قوم بھی بدھو امام بھی بدھو لیکن اجدے ٹولے چلا جاؤ واپس آ جاؤ ساڑھے وارث مہر علی ساڑھے وارث بابا فرید ساڑھے وارث اجدے نہیں جنہوں نو دین نہیں ہوگا ساڑھے وارث اجدے جنہوں دیا غیر موقع سنتا رہ جاؤ خواب اچھیا منا دلالا جانا ہے ہائے ہائے لیکن عالم جدو حضور دی عزت دی گل آوے قوم گڑ میں پڑھ لے مولوی صاحب ٹیکس لگ گئے ہن دیکھو وعدہ گھٹا ہو جائے قوم ڈھونڈ دیے میں پنڈ وچ وڈا دلہ کیڑا او دلہ نہیں اس دلے دی گل کر رہا جو تھانے جاندے نے 1000 منشی دا 1000 سپاہی دا 5000 تھانے دار دا 5000 جناب ہوراں دا جڑے چھڈیڑ لگے نے تے مرغی یہ 500 دی جی ہاں کوئی نہیں سمجھ آئی قوم آندی ہوئے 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 آپ تو میرے محسن ہے اوکھے ویڑے کام نہ ہوندو تے کام نہ بڑھنا میں کہ یہ کیڑا اوکھا ویڑا تیرے تے ہو سکتا چور تھانے ٹور گیا جو جیل ٹور جاندا تے میں کہ جناب ہوراں جنہ قبر چوں تے حشر چوں پار لے جانا ہے مولوی جے کہنا کہ مولوی ہوراں بھی تھڑلا ہے مولوی ہوراں دا کون جانو مولوی ہوراں بھی جان خاطر جگہ بڑائی کوئی نہیں اچھی بولو سبحان اللہ اے قوم مولوی صاحب نو پوچھ دی پئی ہے بادشاہ لا چھڈیا ٹیکس ہن بندے پتہ کہ انہاں مولویاں کی لینے یار اس کام چ
ਅੱਗੇ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਆ ਤੁਸੀਂ ਮੌਲਵੀਆਂ ਦਾ ਕੁਝ ਨਹੀਂ ਕਰਨਾ ਤੁਸੀਂ ਬਾਲਵੇ ਖਾਣ ਵਾਲੇ ਹੋ ਜੇ ਹੁਣ ਕੌਮ ਨਿਕਲੀ ਏ ਮੌਲਵੀ ਜੇ ਨਿਕਲ ਹੀ ਪਏ ਨੇ ਹੁਣ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੌਲਵੀ ਕਰੂ ਕੀ ਜੀ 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 ਅਜਾਇਜ਼ ਗੱਲ ਹੈ ਜ਼ੌਕ ਨਾਲ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੋ ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਖਾਤੇ ਜੋਗਾ ਤਰਾਣ ਦਿਓ ਹੁਣ ਮੌਲਵੀ ਗੈਰਤ ਕਰ ਗਏ ਨੇ ਮੌਲਵੀ ਜਾਗ ਲੈ ਇਹਨਾਂ ਦਾ ਸਿਆਸਤ ਨਾਲ ਕਿਹੜਾ ਤਲਕ ਹੈ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਕਮਾਲ ਕਾਨਤ ਬਨੂ ਇਸਰਾਈਲ ਤਸੂਸਹੁਮ الانبیاء ਹਾਲਾਂਕਿ ਨਬੀ حضور دی حدیث ہے حضور نے فرمایا کہ بنی اسرائیل دے نبی سیاست کرتے رہے ساسا یسوس سیاستن اندہ مطلب ہے نگہبانی کرنا اندہ مطلب ہے نہیں با خزانے بھرنا اندہ مطلب ہے نہیں با مال بٹورنا اندہ مطلب ہے نہیں با سوڑنگ لگا 6000 دا بورڈ لا دیتا ہے 1,75,600 کسے بندے پوچھے جناب ترالی اٹھا دی سٹائی ہے کروڑا دا گپلا کدے ماریا جی تسی پوچھو تو مولوی صاحب اج پیشی کی دے آؤ ذوق نال بولو سبحان اللہ وہ تو کدی بولے نہیں کہوں سر جی ہاں جی تو مولوی صاحب کو او مولوی صاحب ہو مسئلہ دسوں ہے کوئی نہ بولتے دین دا مسئلہ پہ مسئلہ پوچھتا ہے موسیٰ علیہ السلام کی نانی کی جو سہیلی تھی اس کی قبر کہاں ہے تو سے اس مسئلہ تو لینا کی ذوق نہ بولو سبحان اللہ لاڑے دے مولوی رہے لاج دا مقتدی رہے مولوی کمے جمبر جنہ بابا راتی چاند رات نو چوڑیاں غیرہ دے تو چیڑیاں ہو عالم لی ججم دیا جلا بابا بزارہ پتلے رگینے ہون عالم لی ججم دیا لیکن جلا بابا قرآن پڑھیا ہوئے نبی دا فرمان پڑھیا ہوئے او جڑا لال جمدیاں نے او اکھ ویکھے 90 لاکھ نو پار کر چھڑے بے شک ہن تے پتہ نہیں لگدا سورہ دا حمام کیڑا ہے خطبہ بھی فشل کرے دے نے نات خانہ تے صدوقڑاں دی گڈی چ رکھیا ہے پتہ نہیں لگدا بیبیاں دا حمام کیڑا ہے اے ہسن والیاں گلاں نہیں روڑ والیاں گلاں نے ساڈیاں ہی اوتھے جاندیاں نے کدی کدی تے بخت والا پھرا ایک سائڈ تے لتاں کرا کے آپ ہی ٹریا ہوندا پتہ نہیں لگدا مہذب قوم جی ہوئی ترقی یافتہ قوم جو ہوئی تعلیم یافتہ قوم جی ہوئی تے انہاں بچیاں نو کون بچاوے جنہاں دیاں آپ بازاراں چ رلدیاں پیاں نے ہن کدوں محمد بن قاسم ہے جنہاں صبح شام کمشناں پڑھنیاں ہون اوتھے صلاح الدین ایوبی نہیں جمدا محمد بن قاسم اوتھے جمدے جتھے ماما قرآن پڑھن والیاں ہوندیاں نے نعرے رسالت تاجدار ختم نبوت ماشاءاللہ ذوق نال بول سبحان اللہ لیکن قوم مولوی کوڑ آ گئی مولوی دی ٹیکس لگ گیا جے آپ ابھی تک وعدے فرما رہے ہیں آپ نے تقریر چھڈی بادشاہ دا گھر چور گئے بادشاہ نو سدیا جناب ایدے آو میری رعایا تے ٹیکس لا چھڈیا جے میں تیری مسجد وچ نہیں رہنا اس بادشاہ نو ساڈے مقتدیاں دی ہوا لگ گئی سی آندا مولوی صاحب تسی مر جاؤ مولوی ہور بتیرے امام ہور بتیرے ہن 8000 تے کوئی مولوی کڈے پچھلا 7000 والا تیار ہوندا ہے جی جی زندہ آباد حقیقت ہے ایک مولوی کٹ چڑی حقیقت ہے واہ واہ چوں گٹھے تے کھڑے ہوندے نے بالکل صدقتا کنے دندے واہ واہ 8000 لیندا سی بڑا ظالم سی اچھا جناب میں 7000 لے لیندا جے تسی مینوں رکھ لو ترلے نہ راندا میرا نال شروع ہو جائے نا بس رکھا نہیں رکھنا سائی امام رکھنا ہے بس رکھ لو ذوق نال بولو حالت ہوئی پئی ہن تے میرا سونا جنوں کوئی کاروبار نہیں نہ لبدا
وہ بہترین امامات بہترین داڑھی رکھ کے وہ امام لگ جاتا ہے زندہ باد بہرحال بادشاہ مولوی نے پیاندے جناب ٹر جاؤ میں کوئی اور امام رکھ لاں گا تو مولوی غیرت مند سی اس مولوی تو اج دے خطبہ وڈ کے وار دے واہ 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 بادشاہ دیاں اکھاں اکھ پا کے گل پیا کر رہے جناب تساں بچدو ہے ہن بابا خطاب چھڈ کے نکلیا ہے مسجد نو الوداع کیتا ہے پورا دمشق پیچھے آ گیا ہے اولا کیا مولوی صاحب کدے جاؤ فرمایا میرے بادشاہ مسیح تو کر دیتا ہے تے عوام آندی ہے سونیا کلیاں نہیں جانا اساں بھی تیرے نال ہی جانا ہے واہ واہ ہائے ہائے مولوی صاحب کلیا نہیں جانا ہاں اسی حلوے کھان والے نہیں اسی چوڑاں دے شاپر کھان والے نہیں اسی اجے کھیر دیاں دیگاں سا نہیں دتا اسی اجے اے سیب ختم دے نہیں دھکے اسی مصطفیٰ کریم دے دین دے دیوانے ہاں شخصیت پرست نہیں اسی بادشاہ دے خوشامدی کٹو اے چمچے تے کرچے نہیں اسی اونا دا کلمہ پڑھے جنہ طائف دے میدان وچ پتھر کھاتے تے پتھر چاک کے لڑے اساں جماعتاں دا کلمہ نہیں پڑھیا بادشاہ لانگے روے نہیں جاندا تے جتی دی لوک رکھیا اسی آج ساتھ حضور دے دین دے خاتم دا دیوا گے واہ وہ دمشق خالی ہو گیا پچھوں مزیر انار دے خوشامدی وہ نکلے انہاں کہا بادشاہ کنہ تے ووٹ تسا لڑنے نے تے کنہ تے حکومت کرنی ہے وہ رعایا تے نکل گئی انہاں کہا وہ ایک مولوی پیچھے نکل گئی انہاں کہا جناب وہ میرا مولوی نہیں سی مصطفیٰ دے دین دا سچا خادم بھی آ بادشاہ بجدہ بجدہ آیا جناب ایک باری واپس نو آ جاندے فرمایا عالم دیے شان نہیں جیڑی مسجد جو ایک باری نکل جائے موڑ دوبارہ اتھے ہی خطبے دے واہ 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 ذوق نہ بولو بہرحال عالم بھی ٹر گئے وہ خادم بھی ٹر گئے مجدد الفسانی جیسے غیرت مند بادشاہ دیاں اکھاں چ اکھاں پا کے گل کرتے رہے حضور دا دین دستے رہے امام مالک جیسے عالم بادشاہ نو گڑموں پھڑے حاکم نو گڑمے تو پھڑے تے اکھاں چ اکھاں پائیاں بادشاہ دے سجنا جان جانے میں حاکم تے امام مالک فرماتا ہے اوے میں تے جان لو تو نے جان لو میں کیڑا فرمایا تو نہ جان دو نے کہا جناب میں جاننا آپ مولوی ہو فرمایا بے شک مولوی ہاں عالم ہاں لیکن ایتھے اچھی نہیں بولنا واہ واہ ہائے ہائے بولو سبحان اللہ ایتھے اچھی نہیں بولنا انہیں کیا جناب ہے اچھی کیوں نہیں بولنا فرمایا جان والے نال مصطفیٰ کریم آرام پہ کرتے نے تے جڑا حضور دی بارگاہ وچ اچھی بولے عمر ہونا دی کون لا چھڑ دے زندہ باد وہ نظام نہیں نا ہونا سا بھی میٹھا میٹھا دین کی دائیوں کاٹ لے اندے جہاں کوئی لگا ہے وہاں لگا رہے میں کہا اللہ نو انبیاء گلن دا کیڑا مقصود سی اولیاء رب پودے جو زمین چلائے نہیں ان دا مقصد کیا حق نو حق آکھنا باطل نو باطل آکھنا پہلا نبی دے دین دا دینی راہبر ہوندا ہے عالم